اج پک پئے لگدن سجناں دے کیتے ہوئے اقرار توں آ گئے۔ استاد ہوراں نے شعر دی کاپیاں یاد کیتی رکھنی۔ اج پک پئے لگدن سجناں دے کیتے ہوئے اقرار توں آ گئے۔ کیڈی سک آئی میریاں سجناں نوں، میرے نال پیار توں آ گئے۔ وڈی خوشیاں ہن مینوں ریاض عامر، جیہڑے بھرم وقار توں آ گئے۔ مشکور ہاں نازش ورگیاں دا، جیہڑی ٹھڈ اچ پار توں آ گئے۔ جناب تہاڈی تاڑیاں۔ ہر مرحلے، ہر موقع تے میں بندے ناچیز نوں اپنا حصہ سمجھیا ہے اور اساں وی کوشش کیتی ہے نوکری دیون دی جی۔ کاشف بھائی، یقیناً طور تے میں جتھوں تائیں اس ادب دے علم وچ ہاں، کاشف بھائی دی شاعری ہک فطرت دی شعر ہے۔ جماندرو شعر جس نوں آکھیا جاندا ہے نا، کاشف بھائی دے شعراں چ او شاعری نظر آئی ہے۔ اور انجے سائیڈ تے ہویا ودا ہے۔ یقیناً ایہہ ہک انقلابی شاعری ہوندی ہے، جس طرح دا ہک ماں بولی، مادری زبان دے وچ جویں توں تے میں گلاں کریندے بیٹھے ہیں، ایہہ طرح شعر ہو جاوے تاں محسوس ہوندا ہے، جی ہاں، محسوس ہوندا ہے کہ دوجے بندے نوں یار ایہہ میں وی کر لینا، لیکن ایڈا آسان نہیں ہوندا۔ او کاشف بھائی دے وچ سسٹم ہے، گن ہے، بالکل جی، او مکمل شاعر ہے۔ تے ایویں سانوں جیہڑا ہے نا، اتلا راہ دسیندا ہے، تے میں مراد شاہ دے چک نہ رہنا، اتوں ہو کے لگ ونجیا۔ میں تساں دوستاں دے سامنے ان پڑھ جیہا بندہ، کوئی غلطی ہو جاوے تاں مینوں معافی دیوے۔ کریم اللہ جویں دی منگی ہے، اونجیں دی کر ہے عطا چھڑیندا۔ کریم اللہ جویں دی منگی ہے، اونجیں دی کر ہے عطا چھڑیندا۔ جو نہیں منیندا ہے کبریا نوں، اسے نوں دگنا لدا چھڑیندا۔ اور حرام نازش لذیذ ہوندا ہے، کوئی جتنا کھا لے رجیندا کوئی نہیں۔ حلال روزی دا ہک نوالا خدا دی سونہہ ہے رجا چھڑیندا۔ بہت مہربانی۔ بھائی واصف ہوراں بڑا سفر کرنا ہے۔ تو ساج میں تھرا کے پیا آہدن یار، اج لمبا نہ کریں۔ واصف بھائی ہور۔ ٹائم دی گل کیتی ہے نا یا اس طرح دے۔ جی، مہربانی۔ میں اس اج 2 گھنٹے دا تاں دس کے آیا جی، اگاں میں کہ برداشت نہیں کر سکدا۔ استاد جی، حمد باری تعالیٰ مہر منظر عامر صاحب کہ ہر دم پلاں دے وچ رہندا ہے۔ ہر دم پلاں دے وچ رہندا ہے، تپدیاں تھلاں دے وچ رہندا ہے، اٹھدیاں چھلاں دے وچ رہندا ہے، پھلاں پھلاں دے وچ رہندا ہے۔ استاد جی، ہک ہک مصرعے تے غور کرنا ہے۔ ہر دم پلاں دے وچ رہندا ہے، تپدیاں تھلاں دے وچ رہندا ہے، اٹھدیاں چھلاں دے وچ رہندا ہے، پھلاں پھلاں دے وچ رہندا ہے، راز دی گلاں دے وچ رہندا ہے، لاہندیاں کھلاں دے وچ رہندا ہے، جالے جھلاں دے وچ رہندا ہے، شیش محلاں دے وچ رہندا ہے۔ لاہندیاں کھلاں دے وچ رہندا ہے، شیش محلاں دے وچ رہندا ہے، پردے ہر تے وائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے۔ بہت مہربانی۔ ماں دی لولی دے وچ رہندا ہے، پیو دی جھولی دے وچ رہندا ہے، آنکھ مچولی دے وچ رہندا ہے، صورت بھولی دے وچ رہندا ہے، ہر دی بولی دے وچ رہندا ہے، ٹردی ٹولی دے وچ رہندا ہے۔ استاد جی، کچی کھولی دے وچ رہندا ہے، عید تے ہولی دے وچ رہندا ہے، بھارا سب دا چائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے۔ بھائی عامر، نبھدیاں ڈنگاں، سر، اس عید تے ہولی نوں چھڈ دے، نبھدیاں ڈنگاں دے وچ راہندا ہے، سوچ امنگاں دے وچ راہندا ہے، سر دیاں انگاں دے وچ راہندا ہے، سوہنیاں رنگاں دے وچ راہندا ہے، ہوندیاں جنگاں دے وچ راہندا ہے، روز کلنگاں دے وچ راہندا ہے، مست ملنگاں دے وچ راہندا ہے، پردے ہر تے پائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے۔ کاشف بھائی، چڑیاں دے بس شور اچ راہندا ہے، عاشق ذہن چکور اچ راہندا ہے، پیلاں پیندے مور اچ راہندا ہے، نازک ہرن دی ٹور اچ راہندا ہے، بدلاں دی گنجگور اچ راہندا ہے، ہر دی مدد تے سور اچ راہندا ہے۔ اور ٹھگ تے ڈاکو چور اچ راہندا ہے، کیرے تے کمزور اچ راہندا ہے، وِن منگیاں لٹوائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے۔ کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے۔ عامر بھائی، جگ دی رسم تے ریت اچ راہندا ہے، رلیا ڈھیر پریت اچ راہندا ہے۔ جگ دی رسم تے ریت اچ راہندا ہے، رلیا ڈھیر پریت اچ راہندا ہے، سر سرگم سنگیت اچ راہندا ہے، ہار تے نالے جیت اچ راہندا ہے، حاضر وقت بیت اچ راہندا ہے، عاشق دی بس نیت اچ راہندا ہے۔ شہر دی غزل تے گیت اچ راہندا ہے، مومن نال مسیت اچ راہندا ہے۔ مومن نال مسیت اچ راہندا ہے۔ تھوڑا جیہا پانی دے۔ سائیں، جگ دی رسم تے ریت اچ راہندا ہے، رلیا ڈھیر پریت اچ راہندا ہے، سر سرگم سنگیت اچ راہندا ہے، ہار تے نالے جیت اچ راہندا ہے، حاضر وقت بیت اچ راہندا ہے، عاشق دی بس نیت اچ راہندا ہے۔ شہر دی غزل تے گیت اچ راہندا ہے، مومن نال مسیت اچ راہندا ہے، اپنا ناں چمکائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے۔ ساڈا اگلا پیرا ہے۔ اول نمبر دے وچ راہندا ہے، پیر پیغمبر دے وچ راہندا ہے، مست قلندر دے وچ راہندا ہے، مسجد مندر دے وچ راہندا ہے، تار سمندر دے وچ راہندا ہے، دل دے اندر دے وچ راہندا ہے۔ اور تارے چندر دے وچ راہندا ہے، سرخ چقندر دے وچ راہندا ہے، رحمت انج برسائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی بیٹھا ہے۔ مقطع عرض اے محترم کہ احمد دی گفتار اچ راہندا ہے، حیدر دی تلوار اچ راہندا ہے۔ احمد دی گفتار اچ راہندا ہے، حیدر دی تلوار اچ راہندا ہے، غازی دی للکار اچ راہندا ہے، آقا دے ہر یار اچ راہندا ہے۔ اور جی جی تے اقرار اچ راہندا ہے، پھلاں دی مہکار اچ راہندا ہے، ملکل دی رفتار اچ راہندا ہے، میں نازش حبدار اچ راہندا ہے، زندگی موت وکھائی بیٹھا ہے، کیڈی کھیڈ رچائی۔ بہت مہربانی، سلامت رہو۔ استاد جی، کاشف بھائی، میں تیرے واسطے پڑھنا ضروری سمجھے ساں کہ میں دو ترے پھیری تیرے کول ایہہ گل پچھی ہے، تے تیرا عقل کہیں کڈھیا؟ یار، ایڈا شاعر ہو کے تے میں یقیناً گل ہے، چھوٹا بندہ وڈی گل پیا کرینا کہ توں مہر ندیم دے انہاں شاعراں چوں ہے کہ جتھے مہر ندیم دا غرور پیدا ہوندا ہے نا، اس غرور دے وچ توں کاشف آندا ہے۔ ایہہ میں تینوں اپنے دل دی گل کریندا پیاں، استاد ہوراں دی تاں سانوں نہیں علم، ہو سکدا انہاں the list دے کوئی ہور شاعر ہوسی۔ لیکن جی ہاں۔ استاد جی، ایک اللہ دا بندہ ہے، اللہ اللہ کریندا بیٹھا ہے۔ تے اللہ دا بندہ او ہوندا ہے جیڑھا کہ اکا ماڑا ہووے، مضروب جیہا بندہ ہے، تے کوئی طاقتور بندہ اس دے کول گزریا، اس آکھیا، "توں کی کریندا بیٹھا ہے تے کی آہدا بیٹھا ہے، شور پائی بیٹھا ہے؟" او بیچارہ ڈر کے تے آہدا ہے، "کجھ وی نہیں کریندا بیٹھا۔" اس آکھیا، "نہیں، کوئی شور تاں پائی بیٹھا ہے۔" اس آکھیا، "جی میں اپنے اللہ نوں یاد کریندا بیٹھا، اپنے محبوب نوں یاد کریندا بیٹھا۔" اس آکھیا، یار ایہہ مینوں دس بھئی اللہ اللہ کریندا بیٹھا، توں اللہ نوں ڈٹھا ہے؟ اس آکھیا، نہیں جی۔ اس آکھیا، جدوں اللہ نوں ڈٹھا نہیں تے مڑ اللہ اللہ کرن دا مقصد تیرا کی ہے؟ اس آکھیا، اللہ ہے جو سہی، تے اللہ اللہ کرنا میرا پیشہ ہے، میری فطرت ہے، میں کرنا ہے۔ اللہ توں سوا تاں دنیا ہی نہیں۔ اس آکھیا، جدوں اللہ ڈٹھا وی نہیں، اللہ ہے وی نہیں، تے توں اللہ اللہ کیتی جانا ہے؟ او بیچارہ چھاہ مار کے نا چپ کر گیا۔ اولے اس آکھیا، یار ایہہ مینوں دس، ٹھیک ہے میں من لینا بھئی تیرا اللہ ہے، توں اللہ اللہ کریندا بیٹھا ہے، دس اللہ نوں ملنا ہووے تے کیویں ملیندا؟ اس آکھیا، جی اللہ نوں ملنا ہووے تے عشق تے محبت نال ملیندا جی۔ اس لے اس آکھیا، یار ایہہ عجیب گل تیری میں سنی ہے، تے عشق وی ہوندا ہے، کیا توں عشق ڈٹھا ہے استاد جی؟ اس آکھیا، نہیں جی۔ اس آکھیا، یار ساریاں گلاں چھڈ، توں ایہہ دس سکنا ہے بھئی عشق جس نوں آہدے ہن، توں ایہہ ڈٹھا وی نہیں، ویکھیا وی نہیں، اوہدا حلیہ ہی نہیں ڈٹھا، تے کوئی اس دا منظر مینوں دس سکنا ہے، عشق دی عمر دس سکنا ہے بھائی عامر؟ اس آکھیا، جی میں عشق دی عمر دس سکنا، تے عشق دے کم ہوئے ہوئے میں تہانوں او وی دس سکنا۔ میں اپنی اک مسدس دے وچ عشق دے کم لکھے ہن تے دسنا چاہنا ساریاں دوستاں نوں کہ او اللہ دا بندہ آہدا ہے کہ ابتدا عشق ہے، انتہا عشق ہے۔ ابتدا عشق ہے، انتہا عشق ہے، مصطفیٰ عشق ہے، مرتضیٰ عشق ہے۔ ابتدا عشق ہے، انتہا عشق ہے، مصطفیٰ عشق ہے، مرتضیٰ عشق ہے۔ عشق توں حضرت آدم بنایا گیا، نوریاں کولوں سجدہ کرایا گیا۔ ابتدا عشق ہے، انتہا عشق ہے۔ سائیں عشق دی ذات وکھ، عشق دی بات وکھ، عشق دی نعت وکھ، عشق دی رات وکھ۔ ویکھو معراج ایندا منایا گیا، سرور انبیاء نوں بلایا گیا۔ ابتدا عشق ہے، انتہا عشق ہے۔ شاہ جی عشق منگدا رہیا، عشق منگدا رہیا، عشق دیندا رہیا، عشق مہمان ہا، عشق ویندا رہیا۔ عشق پچھدا رہیا تے دسیندا رہیا، پوریاں سبھے عشق اچ کریندا رہیا۔ سال 18 دا لازہ بنایا گیا، تھک کے سارا زمانہ سمایا گیا۔ ابتدا عشق ہے، انتہا عشق ہے۔ مہربانی۔ عشق سال 18 دا لازہ بنایا گیا، تھک کے سارا زمانہ سمایا گیا۔ ابتدا عشق ہے، انتہا عشق ہے۔ کاتب بھائی، اور عشق صدیق وچ، عشق عثمان وچ، عشق چنیا ہے عمر شیر یزدان وچ۔ عشق صدیق وچ، عشق عثمان وچ، عشق چنیا ہے عمر شیر یزدان وچ۔ عشق نوں پڑھ کے ویکھو ہے قرآن وچ، عشق سوہنے نبی دے ہے فرمان وچ۔ من کنت اے مولا الایا گیا، ہتھ نپ کے علی دا وکھایا گیا۔ ابتدا عشق ہے، انتہا عشق ہے۔ تو شاہ جی عشق دا ہک کم دسیندا پیاں کہ عشق ایندا جہاں تے مثال ہو گیا، عشق کیتا تے حضرت بلال ہو گیا۔ عشق ایندا جہاں تے مثال ہو گیا، عشق کیتا تے حضرت بلال ہو گیا۔ جد تھتھلی اذان دا سوال ہو گیا، وت سورج دا چڑھنا محال ہو گیا۔ اور پہلے لبھ کے تے عاشق منایا گیا، تاں ہے دھرتی نوں سورج وکھایا گیا۔ ابتدا عشق ہے، انتہا عشق ہے۔ سائیں ایہہ کسے دے لکایاں ایہہ لکدا وی نہیں، عشق ہے جیہدا ناں ایہہ تاں جھکدا وی نہیں۔ ایہہ کسے دے لکایاں ایہہ لکدا وی نہیں، عشق ہے جیہدا ناں ایہہ تاں جھکدا وی نہیں۔ ہے سمندر توں ودھ ایہہ تاں مکدا وی نہیں، جد ایہہ ہو جاندا اے وت ایہہ رکدا وی نہیں۔ اور پہلے ہر روح تے دل نوں ملایا گیا، وت خوشبو دے وانگوں پھیلایا گیا۔ ابتدا عشق ہے، انتہا عشق ہے۔ عامر بھائی، اور دھرتی اسمان عشق اچ سمندر بنے۔ دھرتی اسمان عشق اچ سمندر بݨے، غوث قطب الولی تے سکندر بݨے، کئی ابدال کئی ہن قلندر بݨے، کئی ملنگ بݨ ڳئے، کئی تونگر بݨے۔ اس عشق اچ بلھا نچایا ڳیا، تاں ولایت دے رتبے نوں پایا ڳیا۔ ابتدا عشق ہے، انتہا عشق ہے۔ استاد جی، عاشقاں کربلا تائیں سفر کیتا ہے، جو سفر کیتا ہے، ٻہوں صبر کیتا ہے۔ عاشقاں کربلا تائیں سفر کیتا ہے، جو سفر کیتا ہے، ٻہوں صبر کیتا ہے۔ ظالماں عاشقاں تے جبر کیتا ہے، اللہ انہاں دا بھیڑا حشر کیتا ہے۔ ہتھیں نازش ٻچڑا چٹایا ڳیا، سر کٹایا ڳیا، ایہہ ݙسایا ڳیا۔ لا الہ عشق ہے، انتہا عشق ہے، ابتدا عشق ہے، انتہا عشق ہے۔ بہت مہربانی۔ میں اپݨے ٹائم نوں میرا خیال ہے ختم کر دیویے تاں اس وقت زندگی دے وچ نا استاد جی فضائل جی۔ میں ضرور سݨائیساں۔ فضائل مصائب استاد جی زندگی دے وچ سکھݨے چاہیدن کہ میرے ہک پراݨی مسدس ہے استاد جی، منظر فضائل ہے کہ جتھے سݨنا میرا ہاں ٹھردا ہے، ڳل بات علی دیاں لالاں دی۔ جتھے سݨنا میرا ہاں ٹھردا ہے، ڳل بات علی دیاں لالاں دی۔ چھڑے دین رسول دے وارث نہیں، کائنات علی دیاں لالاں دی۔ اور کیتی عرشیاں آݨ کے جھک جھک کے خدمات علی دیاں لالاں دی، جیں نال ایمان دے کیتی ہے ملاقات علی دیاں لالاں دی۔ ساوا راہب دے وانگوں کر چھڈدن اعلیٰ ذات علی دیاں لالاں دی، جیں کلمہ دین قرآن دتا ہے کرامات علی دیاں لالاں دی۔ جیندا نانا پاک رسول ہووے، بابا حیدر، ماں بتول ہووے، چلے کیوں نہ نازش محشر تائیں خیرات علی دیاں لالاں دی۔ جرنیل لعین دے لشکر دا، اڳے استاد ثمر صاحب ہوراں دے شعر توں سݨدے پئے ہاسے، بھائی ثمر ہوراں دا۔ جرنیل لعین دے لشکر دا ستے بھاگ جگا کے گر بݨیا۔ جرنیل لعین دے لشکر دا ستے بھاگ جگا کے گر بݨیا، نایاب ہویا ݙینہہ محشر تائیں دل شوق عقیدت پر بݨیا۔ تے ہا عام غلام لعین دی طرفوں در آل نبی تے در بݨیا، اس در دیاں نازش کیا باتاں، جتھوں حر توں حضرت حر بݨیا۔